جویں درد ونڈدا. حضرت محترم دو اشعار ہوں فرمائشاں شروع ہوئی ہیں تو میں دو اشعار پیش کر رہے ہیں بڑی اختصار نال. جویں درد ونڈدا مدینے دا والی، جویں درد ونڈدا مدینے دا والی، ایویں درد کے تو ونڈائے نہیں جاندے، اے اپنے تے اپنے نیس در تو خالی، قسم رب دی دشمن ہٹائے نہیں جاندے، جویں درد ونڈدا. اے جبریل پوچھے آپ شب وصل رب تو، کیویں میں جگاواں تیرے مصطفیٰ نو، کہ یا رب کہ یا رب کہ تلیاں تے رکھ چاں لبانوں، کہ یا رب کہ تلیاں تے رکھ چاں لبانوں، کیوں کہ محبوب صدقے جگائے نہیں جاندے، جویں درد ونڈدا مدینے دا والی. بولو جویں درد ونڈدا. جے ایو شوق لے کے موسیٰ علیہ السلام اللہ کو چلے جاون کوہ طور تے مولا مینوں دیدار عطا فرما، تے اللہ جواب اس کی فرماندا پہ اوتھے تے ادب سکھایا گیا نا کہ تلیاں نوں چم، تے ایتھاں کی پہ فرماندا ہے. کوئی آکھدا سی کوہ طور اُتے ایہا گال موسیٰ دا اسرار تک کے، نہ ضد کر نہ ضد کر اے موسیٰ تو دیدار خاطر، کہ ہر کے لب پردے اٹھائے نہیں جاندے، نہ ضد کر اے موسیٰ تو دیدار خاطر، نہ ضد کر. ملک الموت دی منت کردہ ہے عاشق. ٹھہر جا اجل دے فرشتے ٹھہر جا، تو آلین دے بس میرے مصطفیٰ نو. کیوں اے جنہ دے سانے میں اونا نو دے ساں، اے جنہ دے سانے میں اونا نو دے ساں، کہ ساتھ ہر کسے نو پڑھائے نہیں جاندے، جویں درد جا اجل دے فرشتے ٹھہر جا، ٹھہر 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 جا، ٹھہر جا اجل دے فرشتے ٹھہر جا، تو آلین دے بس میرے مصطفیٰ نو. کیوں اے جنہ دے سانے میں اونا نو دے ساں، کہ ساتھ ہر کسے نو
پھڑائے نہیں جاندے جویں درد ونڈدا جے آقا زیارت عطا ہووے مینوں تے حاکم دے ہوٹاں تے آ جان ہاسے جڑے درشناں دے جڑے درشناں طلبگار ہوویں انہاں کول مکھڑے لکائے نہیں جاندے جویں درد ونڈدا یہ آخری فرمائش میں آپ کو بیاد ممنون ہوں